والنجم إذا غوى. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه. بسم الله الرحمن الرحيم. فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا وإن تولوا فإنما هم في شقاق فسيكفيكهم الله وهو السميع العليم. قال الله تبارك وتعالى في مقام آخر: رضي الله عنهم ورضوا عنه أولئك حزب الله ألا إن حزب الله هم المفلحون. قال الله تبارك وتعالى في شان حبيبه: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. مالکا تیریاں نے شب مہربانیاں، خالقا تیریاں نے شب مہربانیاں، رازقا تیریاں نے شب مہربانیاں، مولا تیری شان نرالی، نبی ولی سب تیرے سوالی، جیڑا تیرے در تے آوے کد نہ موڑے اون خالی، جدو دیئے اسی ہوش شبالی، اللہ تیرے ہی درد سنبھالی، کسی دی در اسی جانا نہیں ہو، خیرہ تو ہی پانیاں، مالکا تیری گانے سب آواز صاف کر کے نا گین کھول دیو ایکو نارمل جی بالکل کیوں جی جنہ تے اللہ دی مہربانی رل کے کہو مالکا تیریاں نے سب مہربانیاں نظر نہیں آندیاں تے اپنے جسم وال دھیان مارو مہربانیاں ہی مہربانیاں نے ہیں جی یہ نظر آندا ہے تے اون دی مہربانی ہے کان سن دے نے تے اون دی مہربانی ہے زبان چل دی ہے تے اون دی مالکا تیری گانے سب مہربانیاں مولا تیری شان نو دیکھا جھک دے کل جہان نو دیکھا جیڑے دین تو قربان ہوئے صدیق عمر عثمان نو دیکھا شان نبی دینا بیویاں دا اللہ تیرے قرآن چ دیکھا مومنہ دیاں ماواں نے تے مومنہ دیاں ماواں نے تے جنتاں دیاں رانیاں مالکا تیری نام شب جنہاں دیاں ماواں نے نبی دیاں بیویاں کو محبت نال مالکا تیری نام شب مہربانیاں اللہ سونا توفیق تو دے
نبی دے شہر میں مکے جاواں، مکے جا کے تے حرم دے اندر کعبہ پاک دے چکر لاواں، ملتزم نال سینہ لا کے رو رو تینوں کردا سناواں، حجر اسود نو چوم چوم کے معاف میں اپنے گناہ کراواں، صفا تے مروہ دی سعی کر کے حجر پاک دی سنت اڈاواں، راج راج پیواں زمزم کر دے تو آسانیاں، مالکا تیریاں نے شب مہربانیاں، مدینے نال سان بڑا پیارے، ستا جتھے رب دا یار، نال نبی دے صدیق جے ستا، نال ہی ستا عمر جرارے، اللہ لے جا جلدی مدینے، اللہ لے جا جلدی مدینے، دل ہن ساڈا بڑا بےقرار، مدینے جا کے تے روزے دے سامنے درود سی پڑھنا کئی بار، پڑھ پڑھ درود اسی سینے ٹھنڈا پاؤنیاں، مالکا تیریاں نے شب تمام قسم دی حمد و ثنا اس اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اعلی و بالا واسطے جو کل کائنات کا داتا، مشکل کشا، حاجت روا و سے اعظم دستگیر علی کل شیء قدیر، انگنت لاتعداد بے حد و حساب درود و سلام آقا دو جہاں صدر کائنات میرے اور جوانی پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات پاک واسطے مزید بند کر دے ذرا، میری طبیعت نہیں ٹھیک۔ نبی علیہ السلام ممبر پاک تے چڑھے نے، آپ نے 3 مرتبہ آمین دی صدا نو بلند کیتا ہے، صحابہ کہندے نے سونیا خیر ہوگے اگے بھی ممبر تے چڑھ دے ہو پر کدی آمین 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 با آواز بلند نہیں جی آکھیا، فرمایا جب میں ممبر دی پہلی پوڑی تے قدم رکھے ہے اللہ نے آسمانہ تو فرشتیاں دا سردار جبریل بھیجے ہے، جبریل نے 3 بد دعاواں کیتیاں نے اللہ دے حکم نال، کیندے حکم نال جی، اور مینوں نہ 3 بد دعاواں تے آمین کہن دا حکم ملے ہے اللہ دی طرفوں۔ پہلی بد دعا، اللہ اس بندے دی دنیا آخرت برباد کر دے جندے سامنے آمینہ دلال محمد صلی اللہ علیہ وسلم دا نام آیا تے اس نے آپ تے درود پاک نہ پڑھیا، دنیا بھی برباد تے آخرت بھی۔ دوسری بد دعا، اللہ ایسے بندے دی بھی ناک خاک آلود فرما، دنیا آخرت برباد کر دے جنہوں تو رمضان دا مہینہ دیتا تے انہیں رمضان اندر تیرے کولوں اپنے گناہاں دی معافی لے کے جنت حاصل نہ کی، نبی پاک فرمان دے آمین۔ تیسرا بندہ جنہوں اللہ نے بڈھے ماں باپ دی نعمت دیتی انہیں خدمت کر کے اللہ کولوں جنت حاصل نہ کی، نبی پاک فرمان دے آمین۔ بد دعا دی قبولیت اندر شک ہی کوئی نہیں کیونکہ حکم دینا اللہ ہے، بد دعا کرن والا نوریاں دا سردار ہے تے آمین کہن والا نبیاں دا سردار۔ اللہ تینوں تیری رحمت دا واسطہ سانو نبی محترم دا نام سن کے درود پاک پڑھن دی توفیق عطا فرما، اللہ رمضان دی قدر کر کے جنت لین دی توفیق عطا فرما، اللہ جنہاں نو بڈھے ماں باپ دیتے ہی قدر کر کے جنت حاصل کرن دی توفیق عطا فرما۔ میرے ذمے میرے محترم بھائی محمد سعید اللہ صاحب حافظہ اللہ تعالی نے موضوع لگایا ہے کہ ساڈے تک اللہ دا دین کیویں پہنچے۔ میں انشاءاللہ مختصر جے وقت دے اندر چند گزارشات قرآن و حدیث دی روشنی چ آپ احباب دے سامنے بیان کرنیاں نے۔
اللہ کو دعائے اللہ قرآن و حدیث کے مطابق حق سچ بیان کر کے پہلے مینوں پھر آپ احباب نو عمل دی توفیق عطا فرمائے. کہو آمین. توجہ میری طرف. 1 لاکھ تے کم و پیش 44,000 صحابہ خطبہ حجت الوداع دے موقع تے 1.5 لاکھ دے قریب اللہ تانوں مکے مدینے لے جائے. کہو آمین. لجان والا کون ہے؟ اللہ والے ذرا سجا چوکے زیارت کراؤ. لجان والا کون ہے؟ جنہوں اللہ دا نام لین لگیاں شرم آندی ہے انہوں اپنے ایمان دا خیال کرنا چاہیے. لجان والا کون ہے؟ پھر سنگھ دا زور لا کے بولو کون ہے؟ منظوری ہو گئی تے منظوری کرنا والا بھی کون ہے؟ اللہ. نبی محترم دا 1.5 لاکھ صحابی. اج مکہ مدینہ پھر لو زیادہ تو زیادہ 10 نہیں تے 15,000 دیاں قبراں. باقی صحابہ کدھر نے؟ 1,25,000 20,000 30,000 صحابہ کدھر چلے گئے؟ کسی دی قبر افغانستان وچوں لب دی ہے، کسی دی قبر فلسطین چوں لب دی ہے، کسی دی عراق چوں لب دی ہے، کسی دی شام چوں لب دی ہے، کسی دی ایران چوں لب دی ہے، کسی دی پشاور لب دی ہے، کسی دی ملتان لب دی ہے، کسی دی ہندوستان لب دی ہے. وجہ کی ہے؟ وجہ کیا ہے؟ ایتھے کی لینا آئے نے؟ کاروبار کرنا آئے نے؟ اچھی بولو. جنہوں نبی دے یاراں نال پیار ہے محبت نال زبان ہلاؤ فرشتے لکھ رہے نے. کاروبار کرنا آئے نے؟ رشتے داراں نوں ملن آئے نے؟ اللہ دا دین پہنچان واسطے آئے نے. چھوڑے نہ بحر و بر سمندر تے جزیرے ہن کون رسالت دے مبلغ تے سفیرے. او وچ ٹھا کے دتی مندراں چ آزان صحابہ واللہ میرا دین تے جنہاں دا ایمان صرف ہو بولو واللہ میرا دین تے. اللہ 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 میں قربان جاواں. حضرت دی وقار ذرا غور کرو. حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والوں رب کائنات دا قرآن اللہ فرماندے نے فَإِنَّا مَنَا بِمِسْلِمَا مَا تَنْدِهِ فَقَدْ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ. اور مسلمانوں ذرا غور کیجئے رب کائنات فرماندے نے مومنوں میں رب کائنات نو ایمان چاہیے نبی دے صحابہ ورگا. اللہ فرماندے میں رب نو ایمان چاہیے. اللہ اکبر. اللہ نبی دے پاک ابو بکر ورگا، نبی دے پاک عمر ورگا، نبی دے سونے عثمان ورگا، نبی دے پاک علی ورگا، نبی دے طلحہ زبیر ورگا، نبی دے سعد سعید ورگا، نبی دے عبید اللہ دے طلحہ ورگا، نبی دے خالد دے معاویہ ورگا. اللہ فرماندے مومنات میں رب نو ایمان چاہیے نبی دی بیوی خدیجہ ورگا، مومنہ دی ماں عائشہ ورگا، مومنہ دی ماں حفصہ ورگا، مومنہ دی ماں ماریہ ورگا، مومنہ دی ماں زینب ورگا. اور مسلمانوں اور صحابہ دا ایمان کیا ہے؟ اللہ اکبر. اللہ میں قربان جاواں. اللہ فرماندے نے وَاعْلَمُوا أَنَّ فِيكُمْ رَسُولَ اللَّهِ لَوْ يُطِيعُكُمْ فِي كَثِيرٍ مِّنَ الْأَمْرِ لَعَنِتُّمْ وَلَٰكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ والعصيان أولئك هم الراشدون. اللہ فرماندے نے لوگو دنیا دے اندر رہن والا وڈے تو وڈا عالم دین ہوئے، وڈے تو وڈا خطیب ہوئے، وڈے تو وڈا امام ہوئے، امام کعبہ ہوئے، امام مسجد نبوی ہوئے، اور امام مسلم ہوئے، امام بخاری ہوئے. اللہ دی قسم وڈے تو وڈا محدث ہوئے، وڈے تو وڈا رب دا ولی ہوئے. اللہ نے ہر امتی نو عزت دیتی ہے ایمان دی وجہ تو. اچھی بولو کن دی وجہ تو؟ اللہ ایمان نصیب کرے. اچھی بولو کن دی وجہ تو؟ ایمان دی وجہ تو، ایمان دی وجہ تو. گجرات والے
میں نبی دے یاراں تو قربان جاواں، نبی دے بیلیاں تو قربان جاواں، نبی دے صحابہ تو قربان جاواں، نبی دے کمانڈراں تو قربان جاواں۔ اللہ نے ہر امتی نو عزت دیتی ہے ایمان دی وجہ تو، پر ایمان نو عزت دیتی ہے اللہ نے نبی دے یاراں دی وجہ تو۔ او سبحان اللہ، ڈنڈی نہ مارو اتنے سبحان اللہ بن دیے، سجا چوکے کرو سبحان اللہ۔ اللہ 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 میں قربان جاواں مسلمانوں، رب کائنات فرماندے نے میں ایمان نو نبی دے بیلیاں دے سینیاں تے نازل کر کے وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ، میں ایمان نو عزتاں دتیاں۔ قرآن دا ایک اور مقام سنیو، میں نبی دے یاراں دا ایمان بیان کرتا جاواں۔ او لوگو رب کائنات فرما رہے ہیں میرے نبی دے پاک صحابہ دا ایمان، میرے نبی دے سونے یاراں دا ایمان، میرے نبی دے پاک بیلیاں دا ایمان کیسا ہے؟ تو آدھے واسطے کسوٹی تے نمونہ ہے۔ اللہ اکبر اللہ۔ اوہ لوگو ایمان ہوئے تینجدہ جس ایمان دینا گوائیاں خود اللہ دے رہے ہیں، اچھی بولو کون دے رہے ہیں؟ اللہ دے رہے ہیں۔ اللہ فرمانے نے لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا۔ اللہ فرماتے ہیں لوگوں میں نبی دے صحابہ دے ایمان دا امتحان لیا۔ اللہ فرماندے نے تقوی پایا، تقوی پایا پرہیزگاری پائی، انہاں دے دلاں دے اندر اپنا ڈر پایا، انہاں دے دلاں دے اندر جنت دا شوق تے جہنم دا خوف پایا، انہاں دے دلاں دے اندر نبی پاک نال محبت، نبی پاک نال عقیدت پائی ہے۔ آئیے ذرا غور کیجئے، میں پہلے مسلمان دا ذکر کرا، میں پہلے صحابی دا ذکر کرا، میں نبی دے پہلے امتی دا ذکر کرا جنہوں جنت دا سب نالوں پہلے اللہ نے داخلہ دینے، وہ سبو بکر دے ایمان دا ذکر کرا۔ وہ لوگوں آج باپ بھی مسلمان ہے، دادا بھی مسلمان ہے، پردادا بھی مسلمان ہے، اللہ نسل در نسل مسلمان چل دے، انہوں لا الہ الا اللہ دی قدر کوئی نہیں، انہوں نماز روزے دا احترام کوئی نہیں، انہوں نماز روزے دی عزت کوئی نہیں، اندے نزدیک زکاة دی کوئی حیثیت نہیں، اندے نزدیک مکہ مدینہ دی کوئی شان دے مقام نہیں، کیونکہ باپ در باپ مسلمان چل دا غارے، انہوں لا الہ الا اللہ دا قدر کوئی نہیں، لا الہ الا اللہ دا احترام کوئی نہیں، لا الہ الا اللہ دی عزت کوئی نہیں۔ اگر عزت ہوندی رب کائنات دی قسم اج مسلمانہ دا یہ حال نہ ہوتا۔ توجہ میرے وال رکھے ہو، اوہ لوگوں اللہ دی قسم لا الہ الا اللہ دی قدر پوچھنی ہے، نبی دے خبیب نو پوچھو جنہوں مکے دے چوک دے اندر سولی تے لٹکایا گیا، کوئی چھریاں دے وار پیا کر دے، کوئی کھنجراں دے وار پیا کر دے، کوئی نیزیاں دے وار پیا کر دے، کوئی تیراں دے نال چوباں پیا مار دے۔ اوہ لوگوں کسی آن والے نے آگے پوچھیا، اوہ خبیب اگر تیری جگہ تے تیرا پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم آ جاوے، تینوں تیرے بچیاں کو بھیج دیتا جاوے، کہ جدا محسوس کرے گا؟ حضرت خبیب فرمانے نے اور مکے والے تسی تے نبی پاک دے بارے اتنی اذیت دی بات کر رہے ہو، میں تے یہ بھی برداشت نہیں کراں گا میرے نبی دے پاؤں دے اندر ایک کانٹا بھی چپ جاوے، میرے نبی نو کانٹے جتنی بھی تکلیف ہوئے۔ اور لوگوں ایمان ہوئے تے خبیب ورگا، خبیب دے گلے دے اندر پھندا تے خبیب نو مکے والے کہنے نے خبیب دنیا دا دستور ہے، آخری خواہش پوچھ لئی دیئے، دس تیری آخری خواہش، آخری خواہش کیوں؟ آندھے وضو کراؤ تے 2 رکعتاں پڑھا دیو، کہو سبحان اللہ، یہ آخری خواہش ہے۔ ہائے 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 ہائے، خبیب
جلدی نال وضو کردا ہے تے جلدی جلدی 2 رکعتاں مکمل کر لیندا ہے تے رو کے آندا ہے اللہ دل تے کردا سی قیام لمبا کراں رکوع لمبا کراں سجدہ لمبا کراں پر جلدی نماز اس گلوں مکا دیتی ہے کتے نبی دے دشمن اے نہ سمجھن کہ نبی دا یار موت دے ڈر تو سجدے ہی پی گئے اے ایمان صحابہ دا اللہ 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 میں قربان جاواں گجرات والے ہو رب کائنات دی قسم لا الہ الا اللہ دا قدر پوچھنا ہے اوے نبی دی سمیہ نو پوچھو جندی شرمگاہ دے اندر نیزہ ماریا گیا جندے جسم دے 2 ٹکڑے کر دیتے گئے نبی دے بلال نو پوچھو جنوں تپ دیاں ریتاں تے لٹایا گیا بلدیاں کوڑیاں تے لٹایا گیا حضرت عمر دا دور ہے امیر المومنین فرمایا بلال آقا حکم ہوئے فرمایا میرا دل کر دے تینوں کسی علاقے دا گورنر بنا دیاں تینوں کوئی تمغہ لا دیاں تیرے موڈے تے کوئی پھول سجا دیاں حضرت بلال دیاں کھاپا رہیاں تے رو کے آندے نے امیر المومنین جی میرے کولوں اگے ہی بڑے تمغے نے میرے کولوں اگے ہی بڑیاں گورنری دیاں سیٹاں نے امیر المومنین مسکرائے نے فرمایا بلال 22 لاکھ مربع میل دا حکمران میں تیرے کولوں کیڑے ہوتے نے کیڑیاں تیرے کولوں اللہ اکبر اللہ تمغے تے سیٹاں نے فرمایا امیر المومنین جی ذرا میری کمر تے ہاتھ پھیر کے ویکھو حضرت عمر نے ہاتھ پھیریا تے بلال دی کانڈ چ ٹوئے بنے ہوئے نے ٹوئے امیر المومنین رو کے آنے نے فرمایا بلال اے ٹوئے کادے نے فرمایا جدوں امیہ مینوں کوڑیاں تے لٹاندا سی کوڑے میرے جسم دے اندر بے بست ہو جاندے سن چربی پگل پگل کے کوڑیاں نو ٹھنڈیاں کر دیتا پر بلال دے ایمان نو ٹھنڈیاں نہیں ہون دیتا حضرت بلال کو ابو بکر آئے نے آ کے آندے نے بلال میں کوشش پیا کرنا مینوں نبی پاک نے کہہ دیتا ہے جلدی رہائی مل جائے گی پر 2-4 دن ذرا لا الہ الا اللہ منہ اندر پڑھ لیا کر احد احد منہ اندر کہہ لیا کر حضرت بلال فرماتے ہیں ابو بکر میں آستہ پڑھن دی کوشش کی تھی پر مینوں مزہ آوندا حبشے دا رہن والا ہے کالا رنگ ہے پھینا ناکے موٹے موٹے ہونٹ نے ننگے پیری ٹر دے باپ بھی غلام ہے آپ بھی غلام ہے غلاماں دی جد وچوں پر ٹردا زمین تے وے تے ٹرن دی آواز رب دے جنت چوں آ رہی ہے او کہو رب دے ملنگو سبحان اللہ او کولیاں تے لیٹ کے بولی جاندا ہے تے تسی کلینا تے بہ کے نہیں بول دے سبحان اللہ کیوں اجدانی صاحب او کولیاں تے لیٹ کے بولی جاندا ہے کہ اسی کلینا تے بہ کے سبحان اللہ اللہ تو پا کے کہن لگیاں شرمانے ہاں تے بلال آندا نا بھی نا آہستہ میرے کو آکھیا جاندا قرآن کہندے قرآن اچھا بلال پھر پکا رہے ان الذين قالوا ربنا الله ثم الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنة التي كنتم توعدون اللہ نے ہن پکا رہی ڈٹ جائیں استقامت اختیار کری میں تیرا رب تیرے نال جنت دا وعدہ پیا کرنا کو سبحان اللہ ابو بکر آئے آ کے آندے اللہ دے نبی اجازت دے دیو کا دی لا الہ الا اللہ پڑھنا ہے کتھے بیت اللہ دے سین وچ گجرات والے ہو آج سمجھنا ہوئے نا اس وقت بیت اللہ دا منظر کی سی بتاں نال بھریا پیا ہے کتے لات دا بوتے کتے منات دا کتے عزا دا کتے حبل دا ہر گھر نے اپنا وکھرا بت بنایا ہے ہر گھر نے تے جنج دا دل کیتا بنایا ہے اے ہندو وال نہیں ویندے کسی نے ہاتھی دا بت بنایا ہے کسی نے بندر دا کسی نے سپ دا اور خدا دی قسم عورت دی شرمگاہ دا بت بنا کے پوجا کردے پے نے اللہ اکبر اللہ ون سمنے بت تے کہنا کیے جا کے کہنا ہے کہ اے بت جھوٹے نے اے بت جھوٹے معبود نے سچا رب کون ہے
بزرگان چھٹی ہے جوانوں ذرا ایمانی غیرت نہ بولو سچا رب کون ہے؟ سچا چوکے بولو کون ہے؟ اج تانوں سمجھان واسطے گل کردے ہاں جائیو نہ میں ویسی مثال دین لگا علی حجویری رحمت اللہ علیہ دے دربار تے کوئی جاوے تے جا کے کہے علی حجویری رب دا ولی ضرور ہے پر داتا نہیں، داتا کون ہے؟ اللہ نے بولو داتا کون ہے؟ ہائے ہائے داتا کون ہے؟ کسی نے سکے آن دینا اتھوں نوا کے بھیجن گے اے منظر بیت اللہ دے سین دا تے اللہ دے نبی آندے نے ابو بکر ٹھہر جا اجے کھلو جا اجے آپاں تھوڑے ہاں پڑھاں گے لا الہ الا اللہ تھوڑا جا ٹائم پھر لنگے ابو بکر آئے سونے اجازت دے دیو فرمایا اجے نہیں تیجی بری سیدنا ابو بکر صدیق آئے نے اللہ دے نبی علیہ السلام فرمانے نے ابو بکر ٹھیک ہے جاؤ بیت اللہ دے سین اندر جاؤ تے جا کے لا الہ الا اللہ دا آوازہ بلند کر دے ہو اور مسلمانوں آج 10 مرلیاں تے آکڑیا پھرنا ہے 2 مربیاں تے آکڑیا پھرنا ہے اپنے ڈیرے تے آکڑیا پھرنا ہے اپنی چودر تے آکڑیا پھرنا ہے رب دے دین نو معمولی سمجھ کے چھڈیا پھرنا ہے اے ابو بکر مکے دا سردار ہے مکے دا امیر ترین آدمی ہے مکے دا فیصلے کرنے والا مکے دا امین امانتا جمانے اے بیت اللہ دے شہر دے اندر آ گیا آ کے آندے لا الہ الا اللہ اوے مکے والے تہاڈا لات بھی جھوٹا تہاڈا منات بھی جھوٹا تہاڈا عزا بھی جھوٹا تہاڈا حبل بھی جھوٹا اے سارے بت جھوٹے نے سچی اللہ دی ذات ہے سچی اللہ دی ذات ہے اج دے دور نال اس کلمے دا ترجمہ کیجئے لا الہ الا اللہ اللہ ہی داتا اللہ ہی مشکل کشا اللہ ہی حاجت روا اللہ ہی غوث اعظم اللہ ہی دستگیر اللہ ہی نبیاں تارن والا تے دردیاں ڈوبن والا اللہ ہی نفع دا مالک اللہ ہی نقصان دا مالک اللہ ہی دھیاں دین والا اللہ ہی پتر دین والا اللہ ہی ملا کے دین والا اللہ ہی کچھ نہ دین والا یخرج الحی من المیت ونخرج المیت من الحی زندہ تو مردہ کرنے والا اللہ مردے تو زندہ کرنے والا اللہ وہ لوگوں ابو بکر نے لا الہ الا اللہ پڑھیا تے مکے دے مشرک ابو بکر تے حملہ کر دیندے نے ابو بکر نو اتنا ماریا گیا کہ قریب ایک روح پرواز کر جائے ایک بے ایمان اگے ودیا اپنے پیراں چو چمڑے دی جُتی اتار دے ہائے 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 خدا دی قسمیں ساری کائنات دے چودھری میں ابو بکر دے پیران دی خاک تو قربان کر دیا ابو بکر دے منہ تے جُتی مار دے منہ خون نال بھر جاندے پہچانیا بھی نہیں جا رہا ابو بکر دے قبیلے والے آئے انہوں نے آ کے ابو بکر صدیق نو بچایا ایک کپڑے دے اندر لپیٹیا تے گھر لے گئے تے جاندی واری اعلان کر گئے مکے والے ہو تے آن کرے ہو جے ساڈے سردار نو کچھ ہو گیا تے اسی چھڈنا ایک بھی نہیں اللہ اکبر اللہ گھر آئے تے ابو بکر دے قبیلے دے بڑے بڑے سردار کہندے نہیں ابو بکر دی امی اے اٹھ دے تینوں پوچھ لے جے انہیں نبی دے نال رہنا ہے تے ساڈا بائی کاٹ ہی ساڈا بولے ذرا ساڈا بائی کاٹ ہے اینی گل کرن دی دیر حضرت ابو بکر صدیق نو ہوش آ گیا اٹھ دیا نالیاں میری اماں میرے محمد صلی اللہ علیہ وسلم دا کی حال ہے قبیلے والے نے سنیا دوڑاں لاتیاں ابو بکر دی ماں کلی رہ گئی ہے آندھی پترا دس نہیں آ کچھ کھا لے کچھ پی لے نہیں اماں پہلے دس میرے نبی دا کی حال ہے کیوں بار بار پوچھنے اماں جن دی وجہ تو مینوں مارے ہے میرا یہ حال کیتا ہے تے نبی پاک نال کی کیتا ہوئے گا فرمایا مینوں تیرے نبی دا نہیں پتا کتھے وے فرمایا اماں
میں بھکھیا مردا مر جاواں گا پر نبی پاک دی زیارت تو پہلے اپنے جسم دے اندر پانی دے کے گھٹ بھی نہیں لے کے جاواں گا۔ جمیل آئیاں مختصر بات حضرت ابو بکر نو لے کے اللہ اکبر نبی پاک پر پہنچیاں۔ اوے لوگو اوے خدا دی قسم مرید ہوئے ابو بکر ورگا تے پیر ہوئے محمد۔ کیوں جی پیر ہوئے زندہ صلی اللہ ہو ہیں جی۔ اج مرید مار کھا لیندا ہے، اے تواڈے گجرات دا ہی واقعہ ناصر مدنی نو جنہ ماریا او بعد چو پیر سامنے نہ آوے ہیں مدد تے تد سی نا کہ موڈے نال موڈا لا کے کھلوندا۔ آمینہ دے لال نے جدوں ابو بکر نو ویکھیا خدا دی قسم میرے نبی اپنی مسند تو اٹھے تے ابو بکر نو سینے نال لاڑیا۔ کہو سبحان اللہ۔ لو لوہان ابو بکر تے سینے نال لاڑیا۔ اج پیر صاحب سلام نہیں لیندے، جفی نہیں پاندے بٹ نہ پہ جان، کپڑے میلے نہ ہو جان۔ خدا دی قسم سانو فخر ہے، اللہ نے سانو پیر ہو دیتا ہے جڑا نبیاں دا بھی پیر ہے۔ کہو سبحان اللہ۔ شان وکھرایا آمینہ دے روزہ رکھیا ماشاءاللہ تدے آرے تو آڈا یا ویسے ہی یہ بولوں نو دل نہیں کردا۔ فرشتے لکھ رہے نے تے قبولیت دا ٹائم جے جڑا نبی دی نعت پڑھنا ثواب سمجھدا صرف وہ بولے باقی چپ رہے ہو۔ شان وکھرایا آمینہ دے نہیں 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 بولے گونگیاں نو چھٹیے گونگیاں نو تے بزرگاں نو ہی چھٹیے باقی نبی دا ہر نوکر پڑے گا۔ شان وکھرایا آمینہ دے لال دا لال دا شان وکھرا آمینہ دے۔ اور نہ شرماؤ مسلمانوں، اللہ دا نا جے نبی پاک دی محبت دی غیرت اپنے دلان دے اندر پیدا کر لو۔ اور لوکی تے عمران خان واسطے روڈ پری پھر دینے، سڑکاں بند کیتی پھر دینے، کوئی زرداری دے نغمے گا رہے، کوئی نواز شریف دے ترانے گا رہے، تو اس نبی دی نعت نہیں پڑھدا جڑا تیرے وہاں دے راتاں نو روندا رہا، جنہیں تیرے واسطے پتھر کھاندے، جنہیں قیامت والے دن بھی تیرے کم آنے۔ شان وکھرا آمینہ دے مسجد گون جانی چاہیے نہیں تے ایتھے ہی رکھانا روزہ نہیں کھولن دینا۔ شان وکھرا آمینہ دے ہاں ہن بولے نے شان وکھرا آمینہ دے لال دا گود وچ چکیا حلیمہ اس نو سونا کوئی نہیں، وہ سونا کوئی نہیں، سونا کوئی نہیں جگ جس دے نال دا انج نہیں جدا کیتا میرے نبی نو سونا کوئی نہیں۔ ایک باری سجا چوکے کہو سبحان اللہ۔ اگے تو پاواں نہ سدیو پر اج تے سجا چوکے کہو سبحان اللہ۔ شان وکھرا آمینہ دے لال دا تے سنیو عقیدہ اللہ بھی قسم ہر اہل توحید دا عقیدہ، ہر اہل حدیث دا عقیدہ، ہر وہابی سنی دا عقیدہ صدیق عمر عثمان حیدر کمال نے میں تے نوکر ہاں، میں تے نوکر ہاں، میں تے نوکر ہاں نبی دی آل دا۔ انج نہیں جڑا نبی دی آل دا نوکر سجا چوکے زیارت کراؤ تیرا ہلکے پڑھ لو میں تے نوکر ہاں نبی دی آل دا آل دا میں تے نوکر ہاں۔ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا میں تے نوکر ہاں نبی دی شان وکھرایا مینا دے
اللہ اکبر. نبی پاک اٹھے تے ابو بکر صدیق نو سینہ لایا. اج اے سی والے کمریاں چ بہ کے اذان دی آواز چنگی نہیں لگدی. خدا دی قسم ابو بکر صدیق دا دور آیا. اللہ اکبر اللہ. ایک نہیں دو نہیں تین نہیں کئی فتنیاں سر اٹھایا. ابو بکر فوجاں بھیجی جا رہے. حضرت عمر آ کے آندے نے ابو بکر کی پیا کرنا ہے مدینہ خالی ہو گیا ہی. حضرت ابو بکر صدیق نے زوردار تماچا حضرت عمر دے سینے تے ماریا. وہ جہالت دا دلیر اسلام لے آن تو بعد بزدل کیوں ہو گئے؟ ابو بکر اس لشکر نو کدی نہیں روک سکتا جس لشکر نو آمینہ دے لال نے روانہ کیتا ہوئے. کو سبحان اللہ. اوے عمر مدینے پاویں جانور واڑان اللہ اکبر اللہ. پر خدا دی قسم میں نبی دی ختم نبوت تے آن چان دیاں گا. اتھے کیے لیڈر ختم نبوت دے خلاف کوئی کام کرے تے خدا دی قسم لوکیاں آندے نے نہیں او ایویں تہمت لگ رہی ہے تہمت. اللہ اکبر اللہ. نبی علیہ السلام کو عمر بیٹھے ہوئے نے. عمر دی گل کراں تے بات ختم کراں. عمر بیٹھے ہوئے نے عمر تے نبی علیہ السلام فرماندے نے عمر کنا کا پیار کرنا ہے. اے اللہ دے نبی اپنی ماں تو زیادہ اپنے باپ تو زیادہ اپنی بہناں اپنے بھراواں اپنی اولاد مکان کوٹھی بنگلہ اپنی سواری تو زیادہ صرف اپنی جان تو تھوڑا صرف اپنی. نبی علیہ السلام فرمانے نے ابو بکر تینوں پتہ نہیں عمر اونا چکر بندہ مومن بندا ہی نہیں جنہ چکر اپنی جان تو زیادہ پیار نہ کرے. حضرت عمر فرمانے نے سونے آئے گالے تے جاؤ میں رب نو گواہ بنا کے کہنا اج تو بعد تواڈے نال پیار ہے تے اپنی جان تو ہی زیادہ. کو سبحان اللہ. لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین. اللہ فرماتے ہیں کل کان آباؤکم وابناؤکم واخوانکم وعشیرتکم وازواجکم واموال اقترفتموها وتجارۃ تخشون کسادها. نبی نال پیار کرنا اپنی ماں تو زیادہ اپنے باپ تو زیادہ اپنی بہناں تو زیادہ اپنے بھراواں بیوی بچیاں تو زیادہ. اللہ دی قسم میرے نبی دا کہ یار جنوں عرب دا شہزادہ کیا جاندے کلا کلا ماں دا پتر تے بڑا لاڈلا پتر کلمہ پڑھ لیا تے ماں کہندی ہے پترا اونا ذکر میں کھانا کچھ نہیں پینا کچھ نہیں نہانا نہیں کپڑے نہیں بدلنے اپنے سر وچ کنگھی نہیں کرنی جنہ ذکر تو نبی دا ساتھ نہ چھڈیا. ایک دن دو دن تین دن تیجے دن پتر اپنی ماں نو آ کے آندے نی اماں کسے بھلیکھے وچ نہ ماری جاویں تیرے ورگیاں 100 ماواں وی ہون میں محمد دی جُتی تو قربان کر دیاں گا. ہیں جی اسلام میں بھی پہنچ گئے. صحابی رسول جنگ دے دوران لڑدیاں باپ سامنے آیا. باپ سمجھ کے چھڑیا نہیں نبی دا گستاخ سمجھ کے قتل کر دیتا ہے. اللہ اکبر. ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا بیٹا کہندا ابو بدر دے میدان چ نہ 2-3 واری میری تلوار تھلے آئے سو تے میں ابا سمجھ کے چھڑ دیتا ہے. فرمایا پترا کتے ایک واری بھی میری تلوار تھلے آیا ہوندا بیٹا سمجھ کے معاف نہ کردا محمد دا گستاخ سمجھ کے قتل کر دیندا. ہیں جی اج انہاں دے ایمان تے پونک دے نے جنہاں نو اپنے ایمان دا پتہ کوئی نہیں. ایمان تے دور جنہاں نو اپنے ابے دا پتہ کوئی نہیں. یاد رکھے گجرات والے ہو کوئی حلال زادہ صدیق دی صداقت دا انکار کر سکدا؟ غیرت مند بولے باقی چپ رہے ہو. صدیق دی صداقت دا انکار کر سکدا؟ یہ جندے چ رولا ہے تے شروع تو چلدا آندا ہے. صحابہ خدا دی قسم بچے قربان کر دیتے اولاداں قربان کر دیتیاں. اے ٹکٹ جیب دے وچ نے جنت دے کنے ویر دا کھلنا ہے چھبیاں تے. چلو دعا بھی کروانی. آخری بات سنو. جنت جیب وچ سانو تے پتہ نہیں نا جانا کدھر ہے. انہاں دی جیب وچ جنت ہے. اوے انہاں نو جڑا ایمان دی حالت نال ویکھ لوے
ان دی جیب وچ بھی جنت ہے، کہو سبحان اللہ۔ پر خدا دی قسمیں گھر بیٹھے صحابی رسول ہے، پہلی رات شادی دی جنگ دا اعلان ہو گیا ہے، جنگ دا، بیوی پھڑدی رہ گئی ہے، یہ نٹھ گئے، لڑدیاں لڑدیاں شہید ہو گیا۔ پتہ چلیا تے آ کے آندی ہے سونیا تواڈے یار تے غسل واجب سی۔ فرمایا میں نبوت دیاں اکھاں نال ویکھ رہا واں، فرشتے انہوں غسل پہ دیندے نے، کہو سبحان اللہ۔ سونے نبی دے اوے وزرا صحابہ، واہ واہ صحابہ، واہ واہ صحابہ، منہ ملتے فرضے ہر آن بولے جب تک ہے چل دی، اے زبان بولے ہر پل ہمیشہ، ہر سا صحابہ، واہ واہ صحابہ، جلنا کفر دے ہیں زور توڑے، جنہ بچ سمندراں دوڑائے گھوڑے، دریا جنانوں تیرا صحابہ، واہ واہ صحابہ، پہلے تو پہلا جڑے چار یار صدیق عمر تے او غنی قرار قرآن دسیں دے جا جا صحابہ، واہ واہ صحابہ، کچھ تو بھی من لے، انہوں کہہ رہے ہیں صدیق دے دشمن نو، کچھ تو بھی من لے، انسان بن جا نازد بنا کے، شیطان بن جا جنت نو جیندی ہے چا صحابہ، واہ واہ۔ دعا کرو بچ ساڑھے اس مسجد مرحومین بانی مسجد محمد بن خالد گرجاکی رحمہ اللہ، بانی مسجد صوفی ابراہیم صاحب، محمد صدیق باری صاحب، حاجی ثناء اللہ صاحب، حاجی محمد خان صاحب اور انہاں دے گھر والے، اور خصوصی طور تے اج دے پروگرام جنہاں ساتھیاں نے رکھے ہیں انہاں دے ابو جان مولوی محمد ساجد احمد صاحب، سجاد احمد صاحب، اللہ پاک انہاں دی قبر نو جنت دا ٹکڑا بنائے۔ یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجہک ولعظیم سلطانک وإلہکم الہ واحد لا الہ الا هو الرحمن الرحیم لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین اللہم انا نسألك بأنك أنت الله لا إله إلا أنت الأحد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد يا حي يا قيوم برحمتك نستغيث اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم رب ارحمهما كما ربيانا صغيرا اللہ اس مسجد جتنے نمازی وفات پا چکے ہیں اللہ تمام دیاں قبروں نو جنت دے ٹکڑے بنا اللہ محترم مولوی سجاد احمد صاحب دی قبر نو جنت دا ٹکڑا بنا اللہ میرے قائد محترم دی امی جان اللہ انہوں دے والدین دی قبر نو جنت دا ٹکڑا بنا اللہ سی بھی ایک دن مر جانے اللہ مر لگیاں لا الہ الا اللہ نصیب فرما اللہ جنہ نوجوانہ نے دے پروگرام رکھے اللہ انہ دی جوانی دین واسطے قبول فرما اللہ انہ دے بچیاں نو انہ دے خاندان نو دین دا سپاہی بنا اللہ اس مسجد نو قیامت دیاں دیواراں تک آباد فرما جڑے تیرے گھر نو آباد کر دے اللہ انہ دے گھراں نو آباد فرما یا اللہ یا رحمان میرے سمیت جن روحانی جسمانی بیمار نے اللہ سب نو شفائے کاملہ عاجلہ ایمان والی لمبی زندگی عطا فرما اللہ میری پابی جان کینسر دی مرض اندر مبتلا نے اللہ قبولیت دا ٹائم میں مسافر ہاں اللہ روزے دار تیرے سامنے ہاتھ پھیلا کے بیٹھے اللہ تینوں تیری عزت دا واسطہ انہوں دے بچیاں تے سلامت فرما صحت عطا فرما ملک پاکستان دے حال تے رحم فرما اللہ چٹیاں داڑیاں والے بزرگ بیٹھے نے چٹیاں والا دا حیا کر کے زندگی دے پچھلے گناہ معاف فرما اللہ جوان بیٹھے نے جوانیاں دین واسطے قبول
قبول فرما، 5 وقت دا با جماعت پکا سچا نمازی بنا، اللہ چھوٹے چھوٹے بچے بیٹھے نے، اللہ حافظ قرآن بنا، عالم دین بنا، ماں باپ دی اکھاں دی ٹھنڈک بنا، اللہ میرے محترم بھائی محمد سعید اللہ صاحب انہاں دی رفقا دی محنت اپنی بارگاہ چ قبول فرما، اللہم صلی وسلم علی نبینا محمد، اللہ جو منگیا عطا کر دیو، جو نہیں منگیا ساڑے واسطے بہتر بن منگیا عطا فرما، وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین. والنجم إذا غوى